الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا بعد بے شمار لا تعداد انگن درود و سلام امام الانبیاء امام المرسلین ساری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی دی. میں اپنے اللہ کا شکر ادا کروں تو بعد اپنی جماعت دے نوجوان یوتھ فورس اہل حدیث دے ساتھی جمعیت اہل حدیث تحصیل مشاورکان دے ذمہ-داران دا بھی شکر گزار کہ جنہاں نے تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع فراہم کیتا ہے. الحمدللہ علماء خطباء بڑے اخلاص والے تشریف فرما نے. برادر محترم خطیب اسلام حضرت مولانا حبیب الرحمان گورگی صاحب حافظہ اللہ تعالی یقیناً بڑے ہی پیارے اور بڑے ہی میٹھے انداز نال قرآن و حدیث دیاں باتاں سنا رہے سن. دعا فرماؤ کہ اللہ تعالیٰ انہاں دی علم و عمل انہاں دی خطابت اندر خیر و برکات فرمائے. یہ وقت بڑا قیمتی ہے. میں صرف ایک دو باتاں کر کے انشاءاللہ اس بعد دعا کریں گے. انتہائی مختصر اور چند گنتی دے دن باقی نے. آج الحمدللہ 18 روزے مکمل ہونے جا رہے ہیں. سچی بات ہے کہ یہ دن اللہ نو راضی کرن دے نے. اللہ دے کولو جس طرح میرے برادر محترم فرما رہے سن کہ توبہ کرن دے دن, اللہ دے کولو معافیاں منگن دے دن نہیں. اگر کوئی انسان رمضان المبارک دے مہینے دے اندر بھی اللہ دے کو سچی توبہ نہیں کردا, گناہاں دی معافی نہیں منگدا, اپنے رب نو راضی نہیں کردا, دنیا دا بد نصیب اور بدترین آدمی کہ جو ان ایام دے اندر بھی اپنے رب نو راضی نہ کرے. حالانکہ رب نو راضی کرنا کوئی مشکل نہیں. اللہ دی قسم اللہ نو راضی کرنا مشکل نہیں. اللہ اپنے بندے تے بہت جلد راضی ہو جاندے نے, بلکہ میں تو کہنا کہ رب بہانے تلاش کردا ہے. اللہ صرف بہانے تلاش کردے نے کہ میرا بندہ کوئی ایسا عمل کرے میں او دی زندگی دا گناہ معاف کر دیواں. صحیح البخاری دے اندر موجود ہے, نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ اپنے گھروں نکلیا ہے, اس طرح باہر جا رہے ہے, رستے کے اندر ایک لکڑی پئی یا ایٹ روڑا پیا, انہیں چکیا رستہ صاف کر دیتا ہے تاکہ آن والے بندے کو تکلیف نہ ہوئی. پیارے محبوب علیہ السلام نے فرمایا کہ اللہ کی طرف خوشخبری آئی, فرمایا میرے بندے
میرا تو رستے دے اندر چلے رستہ صاف کیتا ہی کسی مسلمان کو تکلیف نہ پہنچے فشکر اللہ وغفر لہ میرے رب نے تیری قدر ایک ہی دی ہے تیری زندگی دے گناہ معاف فرما دیتے ہیں صرف اینا کو کام کرنا اپنے ایمان نہ دسو اللہ بہانے نہیں بناندہ اپنے بندے نو معاف کرن دے سر رب بہانے تلاش کر دے کہ ایک بندہ سر رستے دے جو ایک لکڑی اٹھائے ایک روڑا اٹھائے تو اللہ کی طرف وہ پیغام کیے فرمایا میں تیری زندگی دے گناہ معاف کر دیتے ہیں صحیح مسلم دی روایت ہے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ مسلمان نو ملدا ہے ایدے ہاتھ دے اندر ہاتھ داخل کردا ہے میرے عزیز بھائیو مسلمان تے حق کے سلام لینا وہ دے ویسے یقین جانو دعا کرا کرو اللہ دلوں چ محبت پیدا فرما دے اور بالخصوص علماء دے دلوں چ اللہ محبت پیدا فرما دے یہ محبت قائم ہو جائے تو دنیا اور آخرت کی کامیابیاں نے نبی علیہ السلام نے فرمایا کہ مسلمان نو ملدا ہے نا تو او دے ہاتھ دے اندر ہاتھ داخل کردا ہے تے چہرے تے مسکراہٹ ہے اللہ فرماندے نے میرے فرشتیو میرے بندے دا مسکرانا ضائع نہیں کرنا بلکہ دے مال نامے دے اندر صدقہ لکھ دے وہ یہ مسکران دی وجہ نال یہ چہرے دی مسکراہٹ آن دی وجہ نال اللہ اینے راضی ہوندے نے تو پھر نبی پاک نے فرمایا یہ ہاتھ جدا کرن تو پہلے اللہ دی زندگی دے صغیرہ گناہ معاف فرما دیندے سبحان اللہ ہن اپنے ایمان میں دسو کہ اللہ بہانے تلاش کردا یا نہیں کردا اپنے بندے نو معاف کرن دے اللہ بہانے تلاش کردا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا صحیح بخاری کے اندر موجود ہے ابو داؤد کی روایت ہے فرمایا کہ نمازی بندہ جماعت دینا نماز با جماعت ادا کرتا ہے نا تو امام کہندا ہے نبی پاک علیہ السلام دے لفاظ نے فرمایا فقال الامام وللضالین میرے آقا فرماندے نے امام جس وقت سورہ فاتحہ پڑھتا ہے فرما جس وقت جملے ادا کر رہے ہوندا ہے وللضالین فقولوا آمین تو انو حکم ہے وے تسی آمین کہو میرے آقا فرماندے نے تہاڈی آمین اور ایتھے بھی نبی پاک نے فرمایا تہاڈی آمین امام دی آمین تو پہلے نہیں ہونی چاہیے تھی میرے آقا فرماندے نے جدو امام آمین کہے گا تہاڈی آمین امام دی آمین دے نال موافقت کرے گی نبی پاک علیہ السلام فرماندے نے فرشتیاں دی آمین دے نال امام دی آمین مل جائے گی تہاڈی آمین امام دی آمین نال مل جائے گی فرما غفر لہ ما تقدم من ذنبہ فرما تواڈے اس عمل دی وجہ نال اللہ تواڈی زندگی دے گناہ معاف کر دے گا اے وہ محل نے کہ جنہیں اللہ بہانے تلاش کرتا ہے ہن تسی اے دسو ماں کتنا عظیم رشتہ ہے امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے بڑا کمال دا واقعہ نوٹ فرمایا کہنے لگے لوگوں ماں اپنے پتر نال بڑی محبت کر دیئے بیٹے دیا غلطیاں ہون بیٹے دے کول کو کوتاہی ہوئی ہوئے ماں پھر بھی پردے پاندی ہے باپ پردے پاندا ہے لیکن میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا اے ماں اتنی محبت کر دیئے اتنا پیار کر دیئے لیکن بیٹے دی غلطی ہوندے باوجود ماں پتر نو سزا دین واسطے تیار ہوندی کیوں جی پتر نو سزا دین واسطے تیار نہیں ہوندی تے اللہ فرماندے لوگو مینوں اس ماں نال بھی کئی گنا زیادہ اپنے بندے نال پیار ہے اور امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے بڑا کمال دا واقعہ لکھا ہے ایک بندہ موت دی کشمکش دے اندر ہے روح نہیں نکل رہی صحابہ کرام کٹھے نے نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے صحابہ فرماندے اللہ دے نبی جی ایس بندی دے روح نہیں نکل رہی ایدی روح حلق دے اندر پھنسی ہوئی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے
اے میرے پیارے صحابہ اما کان یصلی، کیا یہ بندہ نمازاں پڑھدا ہے؟ ہاں اللہ دے نبی جی یہ بندہ نمازاں پڑھدا ہے۔ پتہ یہ بھی لگا جڑا بندہ بے نمازی ہوئے گا موت دیاں سختیاں ہوندیاں، اور موت دے وقت او دے سختیاں ہوندیاں، او دے واسطے پریشانی دا عالم ہوئے گا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اما کان یصلی، کیا یہ بندہ نمازاں پڑھدا ہے؟ ہاں اللہ دے نبی جی یہ بندہ نمازی سی۔ آقا فرماندے ہیں اما کان یصوم، کیا یہ بندہ روزے رکھدا سی؟ ہاں اللہ دے نبی جی روزے بھی رکھدا سی۔ آقا فرماندے ہیں اما کان یزکی، کیا یہ بندہ زکات بھی ادا کردا رہا یا نہیں؟ ہاں اللہ دے نبی جی یہ بندہ نمازاں بھی پڑھدا رہا ہے، یہ بندہ رمضان دے روزے بھی رکھدا رہا ہے، یہ بندہ زکات بھی ادا کردا رہا ہے۔ بڑے بڑے لوگوں اللہ ذوالجلال دی قسم اللہ نے جوانیاں بھی عطا کی دیاں نے، اللہ نے دولتاں بھی عطا کی دیاں نے، میرے رب نے دنیا دا مال بھی عطا کیتا ہے، لیکن بدبختی دا عالم ہے کہ انہوں نماز پڑھنی بھی نصیب نہیں ہوندی، رمضان دے روزے رکھنے بھی نصیب نہیں جے ہوندے۔ اللہ دی قسم میں بڑے بڑے سونے نوجوان انہاں دناں دے اندر ویکھے نے، رمضان دے مہینے دے اندر انہاں روزیاں دے دناں دے اندر اور دن دے ویلے بوتلاں پیندے نظر آندے نے، کھانے کھاندے نظر آندے جے۔ اوے دنیا دا بدترین آدمی، دنیا دا بد نصیب بندہ اور جدی زندگی دے اندر رمضان المبارک دے روزے آئے، انہیں اس مہمان مہینے دی قدر نہ کی تھی، پھر ایک امید لا کے بیٹھے اللہ دی رحمت حاصل کرنے والے نال۔ فرمایا کائنات لوگوں نہیں نہیں، یہ رحمتہ اونا لوگوں واسطے نے اور جنہ اپنیاں جاناں دے اتے ظلم کی دینے۔ فرمایا اینا رمضان دے مہینے دے اندر اپنے رب گنوں سچے دل دے نال گناہ مانگیاں معافیاں منگ لیاں، اینا اپنے رب دے گنوں سچے دل دے نال توبہ کر لیے۔ فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دے وقل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ فرما لوگو اپنی جانوں دے ظلم کرن والے ہو او دن رات اللہ دی نافرمانیاں کرن والے ہو، فرما لا تقنطوا من رحمت اللہ۔ آج میرے درد ہے، آج 18واں روزہ مکمل ہو رہا ہے، آج جی تجھی سچی توبہ کر لو گے تے میں رب اعلان کر کے کہہ رہا ہوں الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ فرمایا تسی سچی توبہ کرو گے میں اللہ گناہ معاف نہیں کراں گا بلکہ میں تواڈے گناہاں نوں نیکیاں بنا دیواں گا، میں اللہ تواڈے گناہاں نوں نیکیاں بنا دیواں گا۔ حضرات میں دس رہا ہوں یہ بندہ موت دی کشمکش دے اندر ہے، میرے آقا فرماندے نے اے بندہ نمازی جی اللہ دے نبی دی نمازاں بھی پڑھدا رہا ہے۔ آقا فرماندے نے رمضان دے روزے رکھے نے جی اللہ دے نبی رمضان دے روزے بھی رکھدا رہا ہے۔ آقا فرماندے نے زکات بھی ادا کرتا رہا ہے جی اللہ دے نبی زکات بھی ادا کی دیئے۔ آقا فرماندے نے ہاتھو بھی امیدی، فرما ایدی ماں نو بلا کے لے آؤ، ایدی ماں نو بلایا جاندا ہے۔ میرے آقا فرماندے نے نی ماں اپنے پتر نو معاف کر دے، اپنے پتر نو معاف کر دے۔ ماں دی اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے، کہندی لا
आफू अल्लाह दे नबी जी मैं अपने पुत्र को माफ नहीं करना, क्योंकि मेरे बेटे ने मेरे चेहरे ते थप्पड़ मार के मेरी अख ज़ाया कर दी है। अल्लाह दे नबी मैं पुत्र को माफ नहीं करना। वाह महबूब सोने मैं तेरियां हिकमतां तो कुर्बान जावां, वाह मेरे महबूब मैं तेरी अजमत तो कुर्बान जावां, मैं तुहाडी सोच तो कुर्बान जावां। आका फरमांदे मेरे सहाबा इस तरह लकड़ियां कट्ठियां करो, बालन इकट्ठा करो। मेरे महबूब इस्लाम फरमांदे लकड़ियां कट्ठियां करके इन्हां लकड़ियां नूं अग लगा देवो। मां कहन लगी अल्लाह दे नबी जी इन्हां लकड़ियां नूं अग ला के की करोगे? आका फरमांदे बीबी तेरे पुत्र दी जान नहीं निकलदी भी, मैं तेरे पुत्र नूं इस अग दे अंदर जला के राख कर देवांगा ताकि इसदी जान निकल जाए। हालांकि नबी जलाना नहीं चाहते। मेरे प्यारे महबूब दी हिकमत देख लो। मां कहन लगी अल्लाह दे नबी जी आफू, फरमाया मैं इन्हों माफ कर देता है। सोने आफूद आफूद अल्लाह दे नबी मैं इन्हों माफ कर देता है। इधर मां माफ कर दिए ते पता की अंदी है अल्लाह दे नबी जी मैं नो मां इन्हों अपने पेट के अंदर रखे आए, इस वास्ते नहीं रखिया मेरा पुत्र जल जाए सड़ जाए। अल्लाह दे नबी जी मैं 2 साल दूध पिलाया है, इस वास्ते नहीं बुलाया कि मेरी अखां दे सामने मेरे पुत्र को जला के रख दिता जाए। आफऊद आफऊद अल्लाह दे नबी जी मैं माफ कर देता है। इधर मां माफ कर दी है, इधर पुत्र दी रूह निकल जाती है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने ओ मेरे प्यारे सहाबा आ जेड़ी मां है जिस मां दे चेहरे दे उत्ते पुत्र ने थप्पड़ भी मारिया है, मां नू गुस्सा आ गया है, मां माफ नहीं करती, लेकिन इस दे बावजूद मां ने अपनी अखां दे सामने पुत्र नू जलना गवारा नहीं जे कीता। पर मां मेरा रब अपने बंदे नाल इस मां दे नालों कई गुना ज्यादा प्यार करदा है। रब किस तरह गवारा करेगा मेरे बंदे जहन्नम दा बालन बन जान? क्या रब गवारा करेगा? ओए मेरा रब बड़ा प्यार करदा जे। रब अपने बंदे ने बड़ी मोहब्बत करदा है। वो ते बहाने तलाश करदा है कि मेरा बंदा कोई ऐसी नेकी करे, कोई इरादा करे मैं ओदे गुनाह माफ कर देवां, वो ते बहाने तलाश कर रहिंदा है। सही बुखारी के अंदर वाकया मौजूद है, बड़ा मशहूर है, इसे मैं इशारा करना चाहना। ओ 99 कत्ल करने वाला 99 कत्ल कीते ते ज़मीर ने मलामत कीता, एक बंदे को चला गया आंदा जी माफी मिल सकती है? नहीं, तेनू माफी नहीं मिलनी। इन्हें एदी गर्दन उड़ाई, कह लगा मायूस हो गया ना, गुनाहगार ते अगे हां, जहन्नमी ते अगे हां, चल तू भी इस राह। फिर ज़मीर ने मलामत कीता, अल्लाह वाले ने मशवरा दिता, उन्हें गल सुन मेरी, तू मेमूना मस्जिद चला जा, उत्थे अल्लाह वाले लोग बैठे नहीं, जिवें ओ अल्लाह अल्लाह करन दे तू भी करी, जिवें माफिया मंगदे तू भी माफिया मंगी, रब रहमत दा कलम फिर देगा। ये हुण निकले ते रस्ते च रूह परवाज हो गई, आसमान तो जन्नत वाले भी फरिश्ते जहन्नम वाले भी फरिश्ते आए। हुण झगड़ा शुरू हो गया, कहने लगे 100 बंदे दा कातिल जहन्नम च जाएगा। रहमत वाले फरिश्ते कहने लगे तौबा करन जा रहे, रब को माफी मंगन जा रहे, ये जन्नत हकदार है। अल्लाह ने फरमाया तुसी जमीन की फरमाइश कर लो, अगर तौबा वाली बस्ती दूर होएगी तो जहन्नम च जाएगा, अगर तौबा वाली बस्ती करीब हुई तो जन्नत जाएगा। और तौबा वाली सही बुखारी में मौजूद है, तौबा वाली बस्ती दूर है। रब ने डायरेक्ट जमीन में हुक्म जारी फरमाया, ऐ मेरी जमीन जी अल्लाह जी की हुक्म है, फरमाया सुकड़ जा ताकि मेरा बंदा जहन्नम दे कोलों बच के जन्नत हकदार बन जाए। क्यों जी रब दी रहमत कितनी वसी है, वो ते बहाने तलाश करता है। और रब को मंगिए अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतुल मुत्तक़ीन व इलाहुकुम इलाहुन वाहिदुन व इलाहुकुम इलाहुन वाहिदुन ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम सुम्मा सल्लि अलैहि अल्लाहुम्मा
اللہم انکا عفو تحب العفو فاعف عنا. اللہ تو معافیاں پسند کرنا ہے پر رحمت معاف فرما. مولا کریم بڑے گناہ لے کے تیرے در تے آ گیا. اے میرے رحیم میرے اللہ اے کریم اللہ تو ساڑے حال تے رحم فرما. اللہ تو معاف نہ کیتا تے کون معاف کرے گا. عرشاں والے مالکا ان رحمت والیاں کڑیاں وچ تو معاف نہ کیتا تے کون کرے گا. اللہ تو اپنی رحمت نال سانو سب نو معاف فرما. اللہ تو ساڈے سارے تے راضی ہو جا. اللہ سانو سارے تے تو ساڈے تے راضی ہو جا. میرے مولا کریم جتنے بیٹھے تیرے بندے اللہ دلاں تو جان سارے نے دلاں دیاں ضرورتاں پوریاں فرما. اللہ دلی نے خواہشات پوریاں فرما. اللہ شفاواں دین والے میرے اللہ کل بیماروں شفا کاملہ عاجلہ نصیب فرما. اللہ بیماروں تندرستیاں عطا فرما. میرے مولا کریم اللہ قبولیت دا وقت ساڑیاں دعاواں قبول فرما. اللہ اج افطاری دا انتظام اہتمام ہے. اللہ جنہ بھائیاں نے اہتمام کیتا اللہ انہاں دے کاروبار چ خیر و برکات عطا فرما. اللہ یہ تیرا گھر ہے اللہ انہوں قیامت تک آباد فرما. اللہ تیرے گھر نو آباد کرنے والے اللہ تو انہاں دے گھر نو آباد فرما. اللہ میری نہ علماء دی منت قبول فرما. یا اللہ ساڈیاں نمازاں ساڈے روزے قبول فرما. مولا کریم جو تیرے کول منگیا پر رحمت نہ عطا فرما. اللہ جو نہیں منگ سکے بن منگے عطا فرما. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.